مطمئن نہیں ہوندا جتن تک پورا پیڑال نہ بولے میں مطمئن نہیں ہوندا او گڈی ایم پی اے کول نہیں جڑی حسین ملاکر کول اے ایم این اے کول کار نہیں جڑی شبیر ملاکر کول اے منسٹر کول گڈی نہیں جڑی حسین ملاکر محمد مصطفی دا کلمہ پڑھن والا تینوں شرم بھی نہیں آتی جی بیٹھے مہینے نال اسیار چار بلا نو لگ تو جتنی ہے جدی تو رسول نہ تے بابا لیے اجے بھی تو پوچھ دے حسین کی ہے